پیار سناواں باپ تے بیٹی دا۔ ابو جہل نے حضرت سیدہ فاطمہ الزہرا دے چہرہ انور تے نا معذلت تھپڑ مار دیتا۔ چھوٹی جی عمر تے روندیاں گھر آ کے نا تے بابا دی گوچ بیٹھ کے رون لگ پئی۔ میرے آقا دے کول بیٹی روندی تے نہیں نہ ویکھی جاندی، سرکار سینے لگا کے متھا چومیا پیار کر کے فرمایا بیٹی کیوں پہ روندے ہو؟ عرض کی تھی بابا بنو جب ابو جہل نے مارے، تڑپ کے میرے نبی بیٹی دا دکھام تے دکھ سن کے ابو جہل نے مارے میری بیٹی نو۔ سرکار بیٹی نو اٹھا کے نہ تے حضرت ابو سفیان ادو اجے کلمہ نہیں پڑھیا، لے گئے ابو سفیان دے گھر۔ فرمایا ابو سفیان تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ، دشمنی اپنی جگہ پر برادری تے ہے نا، تو اپنے آپ نو مکہ دا چودھری کہلانا۔ ابو جہل میری بیٹی دے مٹھے تے میرے چہرے تے تھپڑ مارے۔ ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا، پر جدو سنیا نا کہ بیٹی نو تھپڑ مارے، سیدہ زہرا پاک نو نہ لیا تے ابو سفیان ٹر گئے لے کے تے ابو جہل دے گھر۔ ابو جہل نو کہنے لگے کہ چودھری بنیا پھرنا تے تینوں حیا نہیں ہوندی دھیاں نو مارنا ہے او ظالمہ۔ جھڑک کے ڈانٹ کے ابو جہل نو تے سیدہ زہرا نو کہنے لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ۔ تربیت مصطفیٰ نے کیتی سی نا، سیدہ نے ہاتھ نہیں اٹھایا۔ ابو سفیان نے سیدہ پاک دا بازو پکڑ کے تے آپ دا منہ دے تے تھپڑ مارے ابو جہل دے۔ سیدہ فاطمہ مسکرا پئیاں، پہلے روئیاں سن، ابو جہل نے تھپڑ مارے تے مسکرا پئیاں۔ گھر آ کے بابا دی گود وچ مسکرا کے عرض کی تھی بابا بدلہ پورا ہو گیا، ابو سفیان نے میرا بدلہ پورا لے لیا۔ انج کر کے میرے نبی ہاتھ اٹھائے تھے، عرض کی تھی اللہم لا تنسى حال ابی سفیان، عرض کی تھی یا اللہ ابو سفیان نو پلینا، ابو سفیان نو پلینا میرے مولا۔ پھر اوہی ابو سفیان ہے جدو مکہ فتح ہویا تھے، اے ابو سفیان نے محمد عربی دا کلمہ پڑھ لیا۔ کیوں؟ مصطفیٰ دی بیٹی تے احسان کیتا سی نا، میرے نبی نے ابو سفیان دا پھر احسان رکھے یا نہیں، انہیں میری بیٹی نے پیار کیتا سی۔ سید العالمین نے پھر احسان دا بدلہ کی دیتا، انہوں امام دی دولت جنت دا وارث بنا دے۔